میرے نبی دے ایک صحابی نے حضرت عبد الرحمن بن عوف سب کہو رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا کلمہ پڑھ لے آئے تے مکے دے کافرانے نبی پاک مکہ چھڑ کے مدینے میں چلے گئے نے حضرت عبد الرحمن بن عوف فرماتے نے میرا دل نہیں لگدا اللہ دے نبی چلے جان تے میں کیویں مکے وچ رہ جاواں فرماتے نے میں اپنی بیوی نو نال لیا بچیاں نو نال لیا سواری دا انتظام کیتا میں آکھیا میں بھی جاواں جناب مدینے دے اندر نبی پاک دے پیچھے فرماتے نے جدوں میں سواری تے بیٹھیا تے میرے قبیلے دے لوگ آ گئے انہاں کیا گل سن عبد الرحمن انہاں جے کلمہ نہیں سی پڑھیا انہاں کیا عبد الرحمن تو جانا چاہنا ہے مدینے تے کوئی گل نہیں لیکن اے بیوی نہیں تیرے نال جائے گی اے بچہ بھی تیرے نال نہیں جائے گا کیونکہ انہاں تے کلمہ نہیں پڑھیا تو مجبور نہ کر حضرت عبد الرحمن فرماتے نے یکدم میرے دل نو رگ پہ گیا میرا بچہ بھی چھٹ گیا میری بیوی نہیں مکے وچ رہ گئی میں کلا مدینے وچ جا رہا حتیٰ کہ تھوڑی جی دور گیا تے میرے قبیلے دے لوگ آ گئے انہاں کہا عبد الرحمن اے سواری بھی تو لے کے نہیں جا سکدا سواری بھی کھو لئی بیوی تے بچے بھی رہ گئے اللہ اکبر اللہ حضرت عبد الرحمن بن عوف چل دے پہنے مکے دے پتھراں تے گرمی دے موسم دے اندر فرماندے نے پتے کھا کھا کے گزارا پہ کر دینے تے پیران دے وچوں لہو پیا چل دائے حتیٰ کہ عصر دا وقت نبی پاک علیہ السلام کل مدینے پہنچے نے اللہ دے پیغمبر نے ویکھیا عبد الرحمن مکے دا چودھری آ گیا ہے اے تے بڑا سردار بندہ ہے اللہ پاک نے بڑیاں دولتاں دتیاں سن عبد الرحمن نو لیکن اسلام دی خاطر اج سارا کچھ قربان کر کے آ گیا ہے میرے پیغمبر نے ویکھیا کہ حضرت عبد الرحمن بن عوف دے دند جڑے نے نا او پتے کھا کھا کے سبز ہو چکے نے نبی پاک نے سینے نہ لگایا اللہ دے پیغمبر نے صحابہ نو آکھیا فرمایا صحابیو اے تہاڈا ویر عبد الرحمن بن عوف مکیوں چل کے آیا ہے انجنال کوئی تعاون کرو نا ایک صحابی اٹھیا او کہندا سونیا میرے دو مکان نے ایک مکان عبد الرحمن نو دے دیو ایک صحابی اٹھیا او یارو ویکھیا جے صحابہ اکرام دیاں محبتاں فرماندے نے سونیا میریاں دو بیویاں نے میں ایک نو طلاق دیواں عبد الرحمن نہ نکاح کر دیو نا اللہ اکبر کہ حضرت عبد الرحمن بن عوف کی فرماندے نے نہیں صحابیو گل سنو نا مینو صرف مدینے دا بازار وکھا دیو مینو مدینے دا بازار وکھا دیو میں کاروبار کرنا چاہنا وا یعنی میں تجارت کرنا چاہنا وا میں محنت کر کے سارا کچھ کماواں گا اللہ اکبر چلے گئے مدینے دے بازار اندر گھی تے پنیر دا کاروبار شروع کیتا رزق حلال آپ نے ہاتھ نال محنت شروع کر دیتی ہے اور ویکھیا جے اللہ پاک نے کنیاں برکتہ پائیاں حضرت عبد الرحمن بن عوف تجارت کر دے رہے محنت کر دے رہے پھر اللہ پاک نے وقت لے کے آندا مدینے دے بڑے تاجران دے وچ شامل ہو گئے تے جدو دنیا تو گئے نے نا اللہ پاک نے اینی برکت پائی ہے مال دے اندر اللہ لکھیا تاریخ دیاں کتاباں دے اندر جدو دنیا تو گئے نے 1000 اونٹ چھڑ کے گئے نے 3000 بکریاں چھڑ کے گئے نے 100 گھوڑا چھڑ کے گئے نے ایتھی بس نہیں لکھیا تاریخ دیاں کتاباں اندر اللہ پاک نے اینی برکت پائیے 3 بیویاں جڑی وراثت جناب تقسیم ہوئی ہے نا بیوی نو 8واں حصہ ملیا کردا ہے اور لکھیا تاریخ دی کتاب اندر جڑا ایک بیوی نو حصہ ملیا ہے اون دے وچ اینا سونا شامل ہے جویں گائے دا سر ہویا کردا ہے اینا اللہ پاک نے اینی برکت پائی اے گاندی برکت ہے اے رزق حلال دی برکت ہے جدو بندہ رزق حلال کماندا ہے محنت کردا ہے پھر اللہ پاک برکت پا چھڑ دے نے